وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب يسر ولا تعسر وتمم بالخير. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس تے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے. مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالو بھی زیادہ پانی دے قطرات نالو بھی زیادہ ذہن دے تصورات نالو بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المصنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے.
حضرات گرامی قدر، ساری قسمت اللہ نے بڑی اعلیٰ بنائی ہے، کیونکہ سانو رہبر و رہنما اللہ نے خاتم النبیین جناب محمد صلی اللہ علیہ وسلم عطا فرمائے، تے محبت دا اظہار کریا کرو۔ جدو نام محمد آئے تے ذرا درود دی چھل آ جائے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات گرامی قدر، بندہ بڑا خوش قسمت خوش نصیب ہے جڑا ایسا کام کر دے جدے کام دی وجہ تو، جدے کردار دی وجہ تو، جدے اخلاق دی وجہ تو او دی ماں مسکرائے، او دا باپ مسکرائے، او دا ہمسایہ خوش ہو جائے۔ بندہ بڑا اعلیٰ ہے، بڑی عظمت والا ہے، بڑی شان والا ہے، بڑا مقام والا ہے، جیڑا اپنی ماں دی مسکراہٹ، باپ دی مسکراہٹ دا سبب بن جائے۔ یارو دے نصیب دے کیا کہنے، جدی وجہ تو ماں باپ مسکران تے او دے نصیب دے کیا کہنے کہ جدی وجہ تو اللہ رب العالمین عرش بری تے بیٹھ کے مسکران لگ جائے۔ آج دا ٹائٹل عنوان، آج دی ہیڈ لائن عنوان اے وے کہ تیریاں اداماں تے میرا رب مسکرائے۔ رات دی طبیعت بڑی خراب، دعا کرو کہ اللہ صحت عطا فرمائے۔ توجہ دے نال گفتگو سنیا کہ قبل 2-4 جمعے میں ایک جمعہ پڑھایا سی کہ کیڑے کیڑے بندے نے جنہاں نو اللہ پسند ہی نہیں کرتا۔ اللہ فرماندے نے لا یحبو، میں انہاں نال پیار کرتا ہی نہیں، مینوں چنگے لگدا ہی نہیں، مینوں پسند نہیں۔ اج دا جمعہ ہے کہ جڑے جڑے اعمال بندہ کردے، بندہ اعمال دنیا تے زمین تے رہندا ہویا مومن آباد دی سر زمین تے کردے، اللہ ایدہ عمل بے کے ایدیاں اداماں بے کے اللہ عرش تے بیٹھ کے مسکران لگ جاندے۔ اور ایک نکتہ سمجھ کے لے جایا جے، جدے وال بے کے رب خوش ہو جائے، رب مسکرا پہ نا، او دے تے اللہ جہنم نو حرام کر کے جنت نو واجب کر دینا ہے۔ تے دسوں موجہ نہیں لگ گئیاں جدے تے جہنم حرام ہو جائے، جنت واجب ہو جائے۔ دنیا تے آمدہ ایک کوئی مقصد ہے نا کہ اسی انج دے کام کریے فمن زحزح عن النار، کہ جہنم تو اپنے آپ نو بچا لئیے، وَأُدْخِلَ الْجَنَّةِ، جنت دا داخلہ مل جائے، فقد فاز، بس ایک کوئی کامیابی ہے۔ اور آج اسی وہ اعمال پڑھیں گے جنہ نال میرا رب مسکرائے، اور دعا کرو کہ اللہ ساڑھے کلو مرد دم تک انج دے کام لوے جنہ کمہ نال میرا رب مسکران لگ جائے۔ اور آئیے اپنی بات دا آغاز کران جیڑی آیت مقدسہ تو صاحباب دے سامنے تلاوت کیتی ہے، او دا معنی بھی بیان کریے۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیجئے۔ اللہ سونے کیڑا اعلان کیڑا پیغام عرشاں والے رب نے قرآن دی بارشاں میرے پیغمبر دے قلب اطہر تے نازل فرمائیاں۔ اللہ فرماتے ہیں فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، اوہ دنیا تے آن والیا اصل کامیابی کی نام ہے، اصل فلاح پا جان والے لوگ کیڑے ہیں؟ اللہ فرماتے ہیں جنہوں میں اے کامیابی دے دواں، جنہ تے اے انعام کر دیاں۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، اللہ فرماندے نے جیڑا بندہ جہنم دی آگ کو بچا لیا گیا۔ یار تساں قبل جمعہ دے اندر سنیا ہے، جہنم دا تعارف بھی سنیا ہے، اس آگ دی وحشت دردناک جیڑی آگے ایتیاں وضاحتاں بھی سماعت فرمائیاں میں۔ اللہ فرماندے نے کامیاب بندہ، اللہ فرماندے نے میرا محبوب بندہ، اللہ فرماندے نے اے میرا انعام جنوں مل جائے۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ، جنوں جہنم کو بچا کے جنت دا داخلہ مل گیا، فقد فاز، اے بندہ کامیاب ہے جنوں جہنم تو آزادی مل گئی۔ ہن اج دا عنوان نوٹ فرما لینا، اس آیت دے معنی ترجمے اور مفہوم دے وچوں ایک نقطہ بیان کرنا چاہنا کہ لوگوں جدے تے رب مسکرا پوے جہنم تو آزادی مل جاندی ہے، جدے تے رب خوش ہو جائے جنت دا داخلہ مل جاندا ہے۔ آئیے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، یار جان دے ہونا انس کون انس جنہیں 10 سال میرے پیغمبر دیاں خدمتاں کیتیاں نے، جنہیں شب روز میرے پیغمبر دی خدمت دے اندر غلامی دے اندر گزارے۔ واہ انس تیری غلامی تو دنیا دیاں آزادیاں قربان کر دیاں۔ انس پہ آ رہے تیرے نصیباں دے کیا کہنے، تیرے مقدراں دے کیا کہنے۔ میں تے پڑھیا میرے پاک پیغمبر صلوات و سلام دی حدیث، آمینہ دے لال صلوات و سلام نے فرمایا اللہ نے منو مقام اتنا عطا فرمایا، اتنی شان والا پیغمبر جڑا بندہ ایمان دی حالت دے اندر ایک وران دیدار مصطفیٰ کر لوے، اللہ او دے تے جہنم دی آگ نو حرام کر دیندہ ہے۔ دعا کرو اللہ دیدار مصطفیٰ عطا فرما دے صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی ہیں، آمدے نے میں ایک دن اپنے پاک پیغمبر صلوات و سلام دی خدمت دے اندر اللہ دے پاک نبی فرما رہے ہیں انس پیارے جی اللہ دے نبی جی فدا کا ابی و امی، اللہ دے نبی جی آرڈر فرماؤنا، آپ فرماندے نے جڑا بندہ کھانا کھاندے سب
تو پہلے پڑھ دے بسم اللہ، پھر کھانا جڑا ہے وہ حلال کھانا کھان دے، کھان تو بعد صرف ایمان کہہ دیں دے الحمدللہ، اور جان دے چھوٹا جملہ نہیں، الحمدللہ جیڑا بندہ پڑھ لیندہ ہے نا، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے تملا المیزان، جیڑا قیامت والے دن ترازو لگے گا، او ترازو دا ایک پلڑا اتنا وسیع ہوئے تے شاید دنیا آسمان و زمین او دے اندر سما جان۔ اللہ دے پاک نبی فرماندے نے جیڑا خلوص نیت دے نال اپنے رب دی محبت دے اندر ایک ورام دا ہے نا الحمدللہ، اللہ اس ترازو نو نیکیاں دے نال بھر دین دے۔ اے میرے رب دیاں تعریفاں نے، اور ایتھے میرے پیغمبر علیہ السلام کی فرما رہے ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے ہیں جیڑا بندہ کھانا کھاندے، کھانا کھا کے اپنی کمزوری دور کر دے، کھانا بندہ کھاندے خوراک او دے جسم نو ملدی ہے، توانائی او دے جسم نو ملدی ہے، طاقتاں اللہ جسم نو عطا کر دے، اس کے بعد پڑھ دے الحمدللہ۔ اے مومنہ باپ دے لوگ کھانا کھان تو بعد الحمدللہ اس زمین تے کہندے نے عرشاں والا رب آسمان تے بے کے مسکراؤں لگ جاندہ ہے۔ پتہ لگیا جیڑا بندہ کھانا حلال دا کھائے پھر سنت دے مطابق کھان دے، بسم اللہ پڑھ کے کھان دے، کھانا کھان تو بعد الحمدللہ کہن دے، اللہ نالے مسکران دے ہونگے، نالے فرمان دے ہونگے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فاز۔ ویر جننے کھانے کھا لینے ہوتے کھا لینے، آج جمعے تو بعد جس وقت کھانا کھائیں نا اینج سیروں کے راج جائیں کھانا کھا لوے، آسمانہ والنگاہ اٹھا لیں، نالے ذرا تصور دی دنیا دے اندر چلا جائیں، نالے مسکرا کے آکھینا الحمدللہ، ویکھنا کیسا منظر ہوئے گا، تو آسمانہ والوے کے مسکرا کے پردہ ہوئے گا الحمدللہ، عرشاں والا رب تیرے والوے کے مسکراندہ ہوئے گا، نالے اعلان کر دے گا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ آئیے لوگو الحمدللہ، میں تے پڑھے حدیث دے اندر جیڑا کھانے تو بعد دعا پڑھ لیندہ ہے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ عرشاں والا رب اندر اے میرے فرشتے میرے بندے نے کی کیا ہے، اللہ تیرے بندے نے تیریاں تعریفاں تے حمدہ بیان کی دیاں نے، اللہ فرماندے نے فرشتے گواہ بن جاؤ، ایس دعا دی وجہ نال، ایس دعا دی برکت نال میں ایدی زندگی دے سارے گناہ معاف کر دیتے، غفر لہو ما تقدم من ذنبی، اے دعا پڑھن دی وجہ نال رب زندگی دے گناہ معاف کر دیندہ ہے، اور اے چھوٹے چھوٹے عمل جنہوں اسی عمل سمجھ دے نہیں، گھر دا ماحول بناؤ،
بچیاں نو اپنے نال کھانا کھلاؤ، نال دسو بیٹا بسم اللہ پڑھ کے اپنے اگیوں کھانا ہے۔ اے میرے نبی دی سنت ہے، جدو کھانا کھا لوے اے دعاواں یاد کرواؤ، بلکہ ترجمے نال یاد کرواؤ، اس بچے نو بھی پتا ہوئے کہ اسی رب دیاں حمداں بیان کر رہے ہیں، رب دیاں تعریفاں بیان کر رہے ہیں۔ ایک دن نا حضرت علی المرتضی کہتے ہو رضی اللہ تعالی عنہ، حضرت علی المرتضی انج کر کے سواری تے سوار ہوئے، آپ پڑھ دینے سبحان اللہ الحمدللہ، اللہ دیاں حمداں بیان کی دیاں، اللہ دیاں بڑائیاں بیان کی دیاں، اللہ دی پاکیزگی بیان کی دیاں، نالے آکھیا ربا تیرا شکر ہے اس سواری نو تو ساڈے تابع کر دیتا ہے، اللہ اس سواری نو ساڈے واسطے اللہ تو مہیا کر دیتا ہے۔ ایک بندہ پیچھے بیٹھا پیارے علی رضی اللہ تعالی عنہ اے جملے ادا کر دینے، او دے وال مڑ کے ویکھ دینے تے مسکرا پیندے اے جو پوچھن والے نے پوچھیا علی پیارے میرے وال ویکھ کے کیوں بے مسکراندے ہو؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے بندے ایک دن ایک کوئی منزل سی، اللہ دے پاک نبی علیہ السلام سواری تے سوار ہوئے، آپ نے آکھیا سبحان اللہ الحمدللہ، ایک جملے میرے اللہ نو اتنے پیارے لگ رہے ویر جی، میں تے حدیث دے اندر پڑھے ہے جیڑا بندہ پڑھ دین سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اے جملے میرے رب دے عرش تے چلے جاندے ہیں، اللہ دے عرش تے ارد گرد چکر لگاندے ہیں، جن جملے ادا کیتے ہوندے نے او دا نام لئی جاندے نے، چکر لگائی جاندے ہیں۔ ویر جی اتنے پیارے جملے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، اس طرح میرے پاک نبی علیہ السلام سواری تے سوار ایک جملے پڑے، اللہ دے نبی میرے ول اپنا چہرہ پر انوار پھیر دے، میرے پیغمبر بھی مسکران لگ پے، میں پوچھیا اللہ دے نبی جی کیوں مسکران دے؟ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا علی پیاریا جیڑا بندہ ہے جملے پڑھ کے سواری تے سوار ہوندا ہے نا، جویں میں تیرے ول ویکھ کے مسکرایا، اسی طرح عرش والا رب بھی اپنے بندے ول ویکھ کے مسکرا پیندا ہے، اللہ مسکرا پیندے نے۔ اور اگر میں صرف سبحان اللہ یا الحمدللہ دے ٹاپک تے جمعہ پڑھاواں میرے کو دلائل نہیں جے موقدے، لیکن آؤ میں ہور چند اعمال نال جوڑ جاواں، ان سمجھ آگے کہ جیڑا بندہ سواری تے سوار ہو کے یا کھانا کھان تو بعد الحمدللہ کہہ دیندا ہے نا، عرش والا رب او دے وال ویکھ کے مسکران لگ جاؤں۔ اور ناراض نہ ہونا، اسی گڈی دی سلف مار دے ہیں، سارا سفر اسی گانے ہی سن دے جاؤں، ساڑھے سفر دا معیار ہے وے، ہاں تھوڑا جا جھٹکا لگے کوئی کٹ خطرناک وجہ نا پھر نال ہی کہنے ہوئے دعا پڑھی ہے کہ نہیں پڑھی، دعا پڑھنی بھی بھول جانے ہیں۔ دعا کرو اللہ ہدایت دی دولت نصیب فرمائے، اللہ زبان دیتی ہے، اللہ اس زبان تے اپنا ذکر، اپنی حمد، اپنی بڑائی، اپنی کبریائی، اے اللہ اپنی پاکیزگی نو اللہ جاری فرما دے۔ آئیے لوگوں میں اپنی بات نو اگے چلاواں، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دے کول ایک مہمان آ گیا، واقعہ بڑا معروف ہے، تساں سارے انہیں سنیا ہوئے گا۔ میں اپنے عنوان دے متعلق نقطہ سمجھانا چاہنا۔ میرے پیغمبر نے اپنے گھروں پوچھیا کوئی کھان واسطے چیز ہوئے، میرے پیغمبر او نبی نے میرا عقیدہ میرا ایمان ہے، میرے نبی اگر اپنی زبان تو نکال دیں دے اللہ وہ پہاڑ نو سونے دا بنا دے۔ میرا عقیدہ ہے اجے جملے بھی پورے ادا شاید نہ ہون، اللہ پہلے ہی میرے پیغمبر دی خواہش کے مطابق او پہاڑ نو سونے دا بنا دیندا۔ او پیغمبر دی او پیغمبر مہمان آ گیا، گھر دے اندر کوئی چیز میسر نہیں، آپ نے فرمایا میرے صحابہ اللہ دا مہمان چل کے آئے، کون جڑیاں ایڈیاں میزبانیاں کرے گا؟ ایک انصاری صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے، یار جان دے میرے پیغمبر ایویں تے نہیں، انصار صحابہ واسطے قدم قدم دعاواں فرماندے، اے او انصار صحابہ نے میرے نبی آئے تے میزبان انصار صحابہ اللہ دا مہمان آیا، میزبان انصار صحابہ جان دے انہاں حضرت ابو طلحہ انصاری گھر دے اندر مہمان نو لے کے پہنچے، گھر والی نو آکے کھانا تیار کر دے، اللہ دا مہمان آیا، گھر والی مسکران لگ پئی، آندی کھانا دے ہے بڑا تھوڑا جے، یار جڑا خطیب دے تخیل دے نال چلے آجے، کدی سوچی تو میں اے کام کر سکنے آنکے نہیں، ایویں تے نہیں نا اللہ نے کہہ دیتا وَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، ایمان اجدا لے کے آؤ جنہاں میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے، آمینہ دے لال صلاۃ والسلام دا پروانہ انج کر گیا ہے، میاں بیوی آپس دے اندر گلاں کر رہے نے، کھانا بڑا تھوڑا ہے، بچے صبح دے بھوکے نے، میں ہنڈیاں چولہے تے رکھی ہے، بچیاں دیاں نظراں ہنڈیاں تے لگیاں نے نا، یار کیڑا ماں پیو ہے نا جنوں پتہ چل جائے میرا بچہ بھوکا ہے نا، ماں دے کلیجے تے آریاں چل جاندیاں میں، باپ دا کلیجہ منہ آ جاندا ہے، باپ حلال حرام دی تمیز بھی چھڑ دیندا ہے، میرا بچہ بھوکا نہ رہے، واہ ابو طلحہ تیرے ایمان تو میں قربان جاواں، واہ ام طلحہ تیرے میں احسار تو قربان جاواں، انج مشورہ ہو گیا، بچیاں نو ٹھپکیاں دے کے سلا دیتا گیا، اللہ دا مہمان بیٹھا ہے، کھانا صرف ایک کو بندے دائے، اللہ دے امتحان اللہ دیاں آزمائشاں، میرے رب نے آکھیا نہ وعدہ نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اللہ فرماندے نے ایمان والیوں میں قدم قدم تے آزماواں گا، اللہ دی آزمائش انہاں دو میاں بیویاں نے جڑا توڑ جوڑ کیتا ہے، جڑیاں پلاننگاں کیتیاں نے، جڑے پروگرام بنائے نے، آسمان والے رب نے کیمرے فٹ کر دیتے نے، انہاں دے کیمریاں دے اندر ریکارڈنگاں ہو رہیاں نے، انہاں میاں بیوی نے آپس دے اندر مشورہ کیتا، انج کرنا جے میں مہمان دے نال نہ بیٹھا خلاف سنت کم ہو جائے گا، مہمان دے کول میں بیٹھ جاواں گا،
تو انج کھانا دسترخوان تے لگا کے اس لائٹ اس دیے نو بجا جائیں. اس طرح کام ہویا دیا بجا دیتا گیا. نبی دا صحابی میزبان اے بھی بھوکا ہے, ایدی بیوی بھی بھوکی ہے, تے بچے بھی بھوکے سو گئے, تے مہمان سیر ہو کے کھانا کھا جاندے. صبح فجر دا ویلا ہویا, مہمان لے کے مسجد نبی دے اندر چلے گئے. میرے پیغمبر دیاں نبوت والیاں نظراں پیاں. آمنہ دلال اپنے جان سار نو ویکھ کے مسکران لگ پے نے. آکھے اللہ دے نبی جی جنی اللہ نے توفیق دیتی ہے مہمان نوازیاں کرن دی, میں مہمان نوازی کر کے آ گیا. فرمایا ابو طلحہ تو نہ مینوں دس, مینوں ہنے جبریل دس گیا ہے. وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. ابو طلحہ انصاری تینوں دسن دی لوڑ نہیں, بلکہ جدوں تسی رات میاں بیوی پروگرام بنا رہے سو تواڈیاں اداواں زمین تے عرشاں والا رب عرشاں تے ویکھ کے مسکران لگ پیا سی. تے فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز. ویر جی اشارو ہمدردی کرنے والا, احساس کرنے والا, اپنے نالوں دوسرے نو ترجیح دین والا, اپنے آپ جڑی چیز پسند نا اپنے مسلمان بھائی نو دین والا, قربانی دین والا. اللہ فرماندے نے جیڑا بندہ اس خوبی دا مالک ہوئے گا, اے خوبی زمین تے اے اعمال زمین تے کرے گا. میرے پیغمبر فرماندے نے اللہ اے دیاں اداواں میں کہ عرشاں تے مسکران پے گا. ویر جیو دے نصیب دے کیا کہنے جیدیاں اداواں میں کہ عرش والا رب مسکرا پہ. میں تے صحیح بخاری دے اندر پڑھے ہے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یاد بھی رکھے آجے, یاد بھی رکھے آجے. ایک کھانا کھا کے الحمدللہ کہنے والا سواری تے سوار ہو کے سبحان اللہ الحمدللہ کہنے والا. تیسرا مہمان نواز, مہمان آوے نا تے اپنے گھر دے اندر خوشی محسوس کرے. اے نہیں کہ اجڑیا اجڑیا نظر آئے, پریشان پریشان نظر آئے. کتھے مینوں یاد آئے مولانا عبدالحی انصاری حافظہ اللہ تعالی انج کے کر دے سنم آمدے نے یار جس وقت مہمان آ جائے نا تے انج سمجھیا کرو جویں تہاڈا کوئی مالک جدے کول تسی کام کر دے ہو وہ تہانوں آرڈر دے دے فلاں فلاں بندہ آئے نا اودیاں مہمان نوازیاں کرنیاں نے, تسی مہمان نوازیاں کرو تے اینڈ تے کی کر دے ہو انج بل بنا کے مالک دے سامنے رکھ دیندے ہو. یار جدوں چل کے تیرے گھر غریب بہن آ جائے, جدوں چل کے تیرے گھر بھائی آ جائے, جدوں چل کے تیرے گھر کوئی رشتے دار آ جائے اودیاں مہمان نوازیاں کریا کر. جدوں قرضہ چڑھ جائے نا, جدوں پریشانی آ جائے, جیب خالی ہو جائے, انج لسٹ بنا لیا کر, آسمان وال لہرا دیا کر. اللہ تیرا آرڈر سی مہمان نوازیاں کرنیاں نے, اللہ میں مہمان نوازیاں کیتیاں نے. اللہ مینوں دنیا تے بھی اللہ آخرت دے وچ بھی مینوں اے دا
وسیلہ عطا فرما۔ انج کر کے چٹ آسمان وال لہرا کے کہہ دیا کرو اللہ میں تیرا قرآن نازل کیتے تے عمل کیتا ہی، اللہ تیرا حکم من کے مہمان نوازی کیتی ہے، اللہ تیرا آرڈر سی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اگے اللہ انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ اللہ میری تے نیت ہے سی کہ مینوں کھانا کھان تو بعد میرا شکریہ بھی ادا نہ کر دے، مینوں مطلب نہیں۔ اج کل کھانے بھی مطلب دے، یقین کرو کہ کسے کول اپنی پوسٹ اچھی کروانی ہوئے، درخواست منظور کروانی ہوئے، پتہ لگ جائے فلاں بندہ عہدے دار ہے، اسی کہنے لے آؤ یار میرے گھر میں میزبان بننا، ادھر غریب ماں بھاویں دوائی تو ترلے لیندی ہے جائے، انہوں ایک ہوئی ہے کہ کل اوکھا بیڑا آ جائے گا، ایم پی اے ایم این اے عہدے دار شہرت والا میرے کام آ جائے گا۔ اللہ فرماندے نے ہاں اگر گھر دے اندر اپنے ماں باپ بہن بھائیاں دا خیال نہیں کیتا، باہر دسترخوان وسیع کر دیتے ہی، اللہ کہندا میں بھی تینوں موت نہیں دواں گا اونی دیر تک جب تک انہاں دے ہتھوں ہی تینوں ذلیل نہ کروا دوں۔ حضرت اخلاص ختم ہو گیا ہے، مطلب آ گیا ہے ہر کم اندر، ہر شعبے اندر، ہر فیلڈ اندر، بلکہ دین دے ہر کم اندر بھی اسی مطلب لے کے آ چکے۔ دین نو دین کدوں سمجھے؟ اب ایکو صحابہ جنہاں نے دین سمجھے اسی ایدے تے عمل کیتا ہے، اللہ نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ڈگری عطا کر دی، رضی اللہ عنہم ورضوا عنہ سرٹیفکیٹ عطا کر دیتے نے۔ ویر جی ناراض نہ ہویا جے، میں سب تو پہلے اپنی اصلاح کرنا وا جمعے دے اندر، اے نہیں کسی نو ہٹ تے طنز کر رہا، کدی غور کریا جے تنہائی دے اندر اج میرے دسترخوان تے اگر مسکین نہیں بیٹھا، یتیم نہیں بیٹھا، غریب نہیں بیٹھا، بہن نہیں بیٹھی، بلکہ ایک بندہ آیا مینوں یاد آ گیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے کول، اللہ دے نبی جی میں لٹیا گیا، برباد ہو گیا، میں سونے نو ہاتھ پاواں مٹی ہو جاندی ہے۔ اللہ دے نبی جڑے کام نو ہاتھ پانا خیر تو خالی ہوندا ہے، آپ نے فرمایا کوئی بہن دنیا تے موجود ہے؟ جی اللہ دے نبی، فرمایا انہوں اپنے دسترخوان تے بٹھا کے کھانا کھوا، 3 دن انہیں کھانا کھوایا، چوتھے دن آ کے آندا ہے اللہ دے نبی جی میں کامیاب ہو گیا، ہن مٹی نو بھی ہاتھ پانا ہے، اللہ سونا بنا دے۔ سانو بھیڑاں کتھے چنگیاں لگن، سانو یہ کوئی ڈر ہے کہ کتے آ کے حصہ ہی نہ مانگ لے، اسے ڈر دی وجہ تو اسی بھیناں نال نفرت، بھیناں نال چنگا سلوک نہیں۔ اور اج کل ایک اور رواج اٹھے ہے، کسی نو کہیے نا کہ یار او ماڑا بھین پڑھائی وہ نال کچھ تاون کیوں نہیں کرتا، وہ آندا یار میں تاون کی کرا، انہوں پتہ لگ جائے گا کہ میرے کو کنا بینک بیلنس سے پیسے، اے بھین بھرا پھر کھتے پہ جاندے، نظر لگ جاندی ہے، اے اللہ میری توبہ، اوے ایسا مال جدے نال تو پیار کرنا ہے۔ اللہ فرماندے نے وَيْلٌ لِكُلِّ ہُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَهُ، گن کے مال جمع کر دے اور سوچدا کی ہے اے مال جڑا اینو زندگی بنا دے گا، آ مال دنیا تے اے کام آ جائے گا۔ اللہ فرماندے نے نہیں کام نہیں آئے گا۔ ویر جی آئیے صحیح بخاری دے اندر اے 3 چیزاں یاد رکھنا ہے، ان چوتھی چیز نوٹ فرماؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے جس وقت نماز دے واسطے اذان ہو جاندی ہے، مؤذن جس وقت آندا ہے حی علی الصلاۃ
सलाह हय्या अलल फलाह। बंदा दुनिया दे सारे काम छड़ के दुनिया दियां सारियां मसरूफियतां छड़ के अहसन वुज़ू अच्छे वाला वुज़ू करके मस्जिद दे अंदर पहुंचदा है। मुअज्जिन आंदा कद कामती सलाह कद कामती सलाह। इंज खड़े हो के सफ बंदी कर दे। एक ज़ाब्ता चौधरी है एक ज़ाब्ता कमील जिहड़ी आम गल मशहूर है। ये दोवें इंज इकट्ठे हो जाते हैं पैरां नाल पैर मिला लेंदे ने कंधियां नाल कंधे मिला लेंदे ने सफ नूं अच्छे तरीके नाल मिलांदे ने। आसमान वाला रब दियां अदावां वेखदा है ना इस सफ बंदी कर दे। अपने दिल विचों तकब्बुर कढ के अपने दिल विच इनाम कढ के अपने दिल दे अंदर बरादरी दा पुत दफन करके ए नहीं वेखदा मेरे सज्जे कौन खड़ा है मेरे खब्बे कौन खड़ा है। आंदा है भी कलमा गो ये भी कलमा गो ये मेरा मुसलमान वीर ये भी मुसलमान वीर। दिल साफ करके दिल पाक करके अल्लाह की इबादत वास्ते अल्लाह की बंदगी वास्ते इंज मिल जाते ने जुड़ जाते ने। आसमान वाला रब दियां अदावां पिया वेखदा है रब इहदियां मुहब्बतां नूं वेख के ए मुहब्बत किथे करदा है। मोमनाबाद दी अल हुदा मस्जिद दे अंदर दो बंदे सफ दे अंदर मिलते ने दिलां दियां नफरतां दूर करके मिलते ने आपस के अंदर प्यार ते मुहब्बत भरियां झलकां दे नाल मिलते ने। इहदियां अदावां वेख के रब अरशां ते मुस्कुराउण लग जांदा है। ये छोटा अमल नहीं जे सफ बंदी। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम सफ बंदी ऐसा अमल से मेरे पैगंबर ने इस अमल से सख्ती फरमाई। और ये भी बड़ा लंबा टॉपिक मौजू है इस मौजू में मैं नहीं अंदर गहराई के अंदर जाना चाहता लेकिन अज का मौजू की है कि ओ अदावां जिन्हां वल वेख के अर्श वाला रब मुस्कुरा पैंदा है। तो यार मेरा अकीदा है मेरा ईमान है ना जो दो बंदे तीन बंदे चार इंज सफ बंदी चुनागढ़ दीवार बन के खड़े हो जाते हैं ना अर्श वाला रब इन्हां वल वेख के मुस्कुरांदा भी है नाले ऐलान भी करता होएगा फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फक़द फ़ाज़। ऐसे मोहब्बत की वजह तो अल्लाह कहते होंगे मैं जहन्नम हराम करके जन्नत दे दाखिले दे देते हैं। चार अमल हो गए चार। ऐसे हदीस के अंदर आमीना दे लाल सलातो व सलाम ने फरमाया जेड़ा बंदा जिहाद करने वाला मैदान मक्तल दे अंदर जा करके अपनी जान हथेली ते रख के अपना माल सर्व कर देने वाला अपनी जान देने वाला या गाजी बन के आ जाता है या जामे शहादत नोश कर लेता है। फरमाया है जेड़ा बंदा मुजाहिद ना जिन्हों घरों निकलता है जिहाद की नीयत करके मैदान मक्तल दे अंदर आके लड़दा है इस्लाम दी सरबुलंदी वास्ते इंज लड़दा है ना इहदियां अदावां वेख के अर्श वाला रब भी मुस्कुरा पैंदा है। लोगों आखिरी बात छठी बात आमीना दे लाल सलातो सलाम ने फरमाया एक बंदा ऐसा है तहज्जुद दा वेला अल्लाह रब्बुल आलमीन सदावन लगा रहे हैं। कोई बीमार है उठ के आए कोई आए जेड़ा बेऔलाद है उठ के आए जरूरतमंद उठ के आए जी मेरा रब भी ते कहंदा होएगा बंदा मेरा है खांदा मेरा है जा जा के दर दर ते दूर दूर करवाने वाले किते तहज्जुद दा वेला हुए ना ला इलाज मरीजों तक मेरा पैगाम पहुंचा दियो।
کینسر دے مریضاں تک پیغام پہنچا دیو، شوگر دے مریضاں واسطے میرا پیغام پہنچا دیو۔ تہجد دا ویلا ہوئے 2 رکعتاں پڑھنا، 2 رکعتاں پڑھ کے 11 مرتبہ درود ابراہیم پڑھ، پھر آسمان وال نگاہ اٹھا کے اپنیاں اکھیاں میں جو اتھرو کڈنا، اے اتھرو تیریاں اکھیاں میں جو ٹلک کے تیرے روح سارا تے جسم گرے، اور تم پڑھیا کر ربی انی مسانی الضر وانت ارحم الراحمین۔ ایوب علیہ السلام نے پڑھی، انج نہ ہاتھ چوکے گئی اللہ میری بیماری حضرت ایوب علیہ السلام تو بڑی بیماری تے نہیں، اللہ جے حضرت ایوب نو شفا دین والا تو ہے، اللہ میں نہیں تکے کھانا چاہتا، اللہ میں نہیں دور دور کروانا چاہتا، اللہ ہسپتالاں دے چکر لا لا کے میری بس ہو گئی، اللہ دنیا والیاں نے مینوں مٹی وچ روڑ دیتا ہے، اللہ کوئی میری بیماری دا مذاق اڑاوندا ہے، اللہ اپنی اولاد واسطے بہنوں بھراواں واسطے میں بوجھ بن گیا، کہہ دیا کرنا ربی انی مسانی الضر وانت ارحم الراحمین۔ اللہ دی قسم اٹھا کے پورے یقین دے نال منگی، پورے توکل دے نال منگی، رب دے خیر بہ جائیں، اللہ میرا یقین ہے ڈاکٹر دیاں دوائیاں وچ شفا تو ہی پانا ہے، اللہ حکیم دیاں پوریاں وچ شفا اللہ تو ہی پانا ہے، اللہ تہجد دے ویلے نے تیریاں صداواں تے لبے کیندیاں ہویاں نرم تے گرم بستر چھوڑ کے اللہ تیرے درد تیرا بندہ آ گیا ہے، اللہ میرے کو اولاد نہیں، ربی حبلی من الصالحین، اللہ بیماری کھیرا نہیں چھڑ دی، ربی انی مسانی الضر وانت ارحم الراحمین۔ پریشانیاں نے گھیر لیا ہے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ دنیا دے اندر سکون نہیں، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ۔ آمین عبداللہ علیہ السلام نے فرمایا خامد پہلے اٹھ گیا اپنی بیوی نو اٹھاوندا ہے، بیوی بیدار نہیں ہوندی، ایدے چہرے تے پانی دے چھٹے ماردا ہے، بیوی پہلے اٹھ گئی خامد بیدار نہیں ہوندا، ایدے چہرے تے پانی دے چھٹے مار دیے، اے زمین تے عذاب انہاں دی ویکھ کے عرشاں تے میرا رب مسکرا ویندا ہے۔ اور یقیناً ساڈے گھراں دے ماحول خراب ہو گئے، اسی اج دے دور چ بچے نو جدوں اٹھایا ہے نا یہی کہہ کے اٹھایا بیٹا اٹھ جا سکول دا ٹائم ہو گیا، تربیت دا بیڑا غرق کے انہوں پتہ ہے کہ اٹھن تو بعد سب تو پہلا کام سکول ہے، انہوں سمجھاؤ بیٹا سب تو پہلے اٹھ کے نماز پڑھ، پھر اودے تو بعد قرآن دی تلاوت کر، او دی تربیت ہوئے۔ ہن ذرا دہرا لیے سبق، پہلا کھانے تو بعد الحمدللہ کہندا ہے، اللہ مسکرا پیندا ہے، سواری تے سوار ہوندا ہے سبحان اللہ الحمدللہ کہندا ہے، اللہ مسکرا پیندا ہے۔ اس تو بعد مہمان آ جائے اللہ دی رضا واسطے بغیر لالچ تو دی مہمان نوازی کردا ہے، اللہ مسکرا پیندا ہے۔ او دے تو بعد صف بندی کردا ہے، اللہ مسکرا پیندا ہے۔ میدان مقتل دے اندر جاندا ہے، اللہ مسکرا پیندا ہے۔ اور آخری گل تہجد دے ویلے اٹھ کے رب نو مناوندا ہے، قرآن پڑھدا ہے،
اللہ دی ادا ویکھ کے مسکراندا ہے اور یقیناً اعلان ہو جاتا ہے فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ یہ کوئی لوگ نے جنہاں کو اللہ نے جہنم تو آزاد کر کے جنت دے داخلے دے کے کامیابیاں دے سرٹیفکیٹ عطا کر دیتے ہیں۔ دعا کرو اللہ سب تو پہلے مینوں اور سانو سارے جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر